اپنا کی آمدنی موضوع پر ایک نال لائی تے ایک رکھیا گیا دوئی ول کدے تے آنی نہیں. ایک نال لائی ایک رکھیا گیا دوئی ول کدے تے آنی نہیں. جیڑا دوئی ول کرے تے آن سنگیو یاد رکھو کہ وہ انسان ہی نہیں. دنیا داری یا دین وچ دوئی رکھنا، دنیا داری یا دین وچ دوئی رکھنا کسے ابد دی اے پہچان ہی نہیں. رب ہی کو رسول قرآن ہی کو انجم دوئی والا مسلمان ہی. اس تو بعد میں دعوت خطاب دیساں راجہ ابراہیم فانی صاحب کی. اظہر صاحب اور خیر اللہ قیام صاحب نے پاسا اشارہ ہونا پیا، لیکن انہوں کی آخری جو آرام نال اور تھوڑا لمبا کر دسوں سا. ٹھیک ہے جو استاد محترم میں بیٹھے پہلا شعر میں انہوں نے استاد الف اللہ کریم رحیم وائے الف اللہ کریم رحیم وائے بے بلند ہے سب شانہ تشان اس دی پے پردے وچ رہندا نہیں نظر آندا تے تعریف نہیں ہوندی بیان اس دی. ٹے ٹرین اتے سفر عاجزی کر سے سروت من دوئے جہان اس دی جیم جان کل دی قبضے وچ اس دی چند دن دنیا مہمان اس دی. اے حبیب سونا ہر حبیب کولو خے خیالاں وچ یاد جانان اس دی دال دلو نکر ادباں والیاں دا ڈال ڈنگ نال طرز منان اس دی. زال ذات پاکیزہ تپاک لکھاں رے روز آکھاں واہ واہان اس دی زے زبور توریت انجیر مندا سے صرف قرآن زبان اس دی. سین سجدے وچ رہیا دعا کردا شین شک نشائی سلطان اس دی سواد صبح شامی پڑھ درود پہ جان زواد زو ساری گلستان. توئے طالب دیدار نین دیدے زوئے زہر باطن داستان اس دی این عادت سوانی دے آجزانا غین غرض رکھ دی غرض دان اس دی. شاہ جی فے فرش تے ملدی مثال کوئی نہیں. کاف قائم میں مثل آسمان اس دی کاف کلموں پر دتی گوائی پتھراں گاف گل سن لیندے ایوان اس دی. لام لائے لا پڑیا کوئی نہیں رب ملیا. میم محمد کرائی پہچان اس دی لام لا لا پڑیا کوئی نہیں رب ملیا. میم محمد کرائی پہچان اس دی نون نا خدا میرا ملا سب دا واہ وسار نہ رحمت انسان اس دی اے ہمیشہ خیام خدا میرا یہ یاغری دائم رحمان اس دی. اپنا سناؤ لام مکان پانی مہمان صادق. کس طرح لکھوں تعریف تیری چکنو چور میں بندہ فنا خاکی اپنا کچھ بھی نہیں کرا مان کس طرح بے غرور میں بندہ فنا خاکی. یا سرکار جناب دے کول رہ کے گیا دور میں بندہ فنا خاکی رشتے سونے خیام رب جوڑ دیتے تو اے نور میں بندہ فنا خاکی. کرے تعریف تعینات لکھے میرے ناقص خیال نتاب کتھے پر شاہ کونو مکان دا میں امتی میں کتھے تے میرا جواب کتھے. اسد اسد جے رین تے رین کر دے کتھے کچ تے گوئر نایاب کتھے سن تو راز زبور انجیر فانی آپ عمر جو سماڑی کتاب. سرکار مان گمان بندیا ایڈا کس